پتہ نہیں چڑیل کدھر نکلی اے۔ نادیہ، او نادیہ۔ جی ابو۔ اوئے ہوئے ہوئے، تاں میرا بہت پتہ نہیں، اندر جا کے سوں جانی ایں، کی کرنی ایں۔ ابا، کوئی نہ میں ستی۔ میری نا ایہہ طبیعت جیہڑی اے نا، بہت خراب جیہی ہوئی کھلوتی، زکام تے بخار تے کھانسی، سر نوں پیڑ، پنڈے چ پیڑاں ہن بہت ڈھیر ساریاں۔ میرا پتر، موسم دے حساب نال ہر بندے نوں نزول تے بخار ہر پاسے ایویں ہویا پیا۔ پتہ نہیں، اکو واری ساری عوام دی طبیعت خراب ہو گئی اے۔ توں انج کر، گلاس لے لے پانی دا۔ ہاں جی۔ تھوڑا جیہا وچ لون سٹ کے نا، دو نمبو نچوڑ کے، شکنجی، پھکی شکنجی، اوہدا گلاس پی لویں نا پتر، تاں نزول ختم ہو جاندا۔ ابو، میری گل سنو، ہالے شکنجی پیون دا موسم نہیں آیا۔ مٹھی دی گل نہیں کیتی میرا پتر، او نمکین ہوندی اے شکنجی، نزول واسطے او بہت چنگی ہوندی اے۔ چلو، اللہ خیر کرے، میں بنا کے پیندی ہاں۔ تے کیوں سدے پئے، چاہ تے نہ چاہیدی؟ نہیں، نہیں، چاہ میرا پتر میں تاں نہیں پیونی۔ او ہن چھوہر آیا بابر، بھئی چاچا، کوئی سانوں کوئی گل بات کرے آ، کوئی ٹائم ٹیبل، کوئی گل بات۔ میں آکھیا میرا پتر صلاح کر کے نا تے دساں، صرف منجیاں رہ گئیاں تے بسترے میرا پتر اگے ساڈے پئے ہوئے۔ تے باقی اک پیڑھی توں بازاروں لے لیساں بھانیاں چوں۔ ابا، توں مینوں ایہہ دس، انہاں نوں کیہڑی گھبراہٹ ہوئی کھلوتی اے؟ ہن جو منگنی وغیرہ ہو گئی اے، ہک واری بیڑی بوڑن شادی دی۔ بندہ اگے اتنی مہنگائی توں مویا پیا اے، اتوں انہاں نوں اگ لگی ہوئی اے۔ میں تاں انہاں نوں آکھیا بھئی 6 مہینے اجے جاؤ میرا پتر، وساکھ چا لئیے تے مڑ شادیاں کر لیساں۔ ہاں، تے وساکھاں توں بعد شادیاں ہو جاسن کہ ایہہ وی کوئی نہیں بھئی، اتھے اللہ معافی دیوے، کوئی بندہ انہاں دا مر گیا یا ساڈا مر گیا۔ او نہیں، اک ہور رولا پتر، وسیم اے نا ڈھٹھا، اوہنوں کوئی لت سٹ لگ گئی اے۔ اوس آکھیا چلو نوکری تے میں جاونا کوئی نہیں، تے چلو رب توں گھر بیٹھا پر شادی ہو جاوے۔ بھلا میں کی ڈاکٹر ہاں، مینوں دسدا پیا؟ نہیں، نہیں، اونج میں گل کردا پیا، میں ربی گھرے ودا ہویا۔ پر چلو شادی ہو جاسی تے مڑ میں جے تے ودا رہوے، ہن اوندی لت کیہڑا میں میرا پیو بھنی اے؟ یا ہن میں آکھیا اے بھئی توں ڈھہہ پو یا سٹ لوا لے۔ میرا پتر، توبہ توبہ کیتی کر۔ ماں پیو میں توبہ توبہ کیتی ہوئی اے۔ تے ہن ایہہ تسی وی تاں ویکھو نا بھئی انہاں دا کاروبار، بھئی انہاں نوں حیا ہی کوئی نہیں آندی پئی۔ اکو اک بندہ اے کماون والا، آخر کار دھی دا ٹورا کرنا سو کوئی ایڈی سوکھی گل نہیں اے۔ او گل بالکل میرا پتر ایویں اے، پر ہن جیہڑے نا گوانڈ انہاں دے، او بابر دی بے عزتی کریندے ہن، بھئی تینوں ویکھ لے، نکے ہوندے نوں اس پرنا چھڈیا، آپ او شادی نہیں کیتی نکے بھرا دے مگر۔ اللہ۔ تے تسی ہن رل مل کے سوانی مرو، دونوں پرنا اے۔ ابا ہو جاسے نے، ایویں ویلا سیاپا پائی کھلوتے ہن۔ انہاں دے او تاں دو بھرا ہن، او تاں کر سکدے نیں۔ ہاں۔ تے توں اکو اک، ایہہ وی سوچ۔ کوئی نہیں، اللہ پاک وارث تاں ہے۔ اللہ پاک بے شک وارث اے، اسی اوندے آسرے تے بیٹھے آں، او اپنی نیلی چھاتی چوں سانوں دیندا اے، غریباں مسکیناں واسطے، امیراں واسطے وی اوہی اے۔ نالے ہور گل وی اے، جس وقت بندہ ارادہ کرے نا کہ میں ایس دھی نوں ٹنگ لاونا، اللہ پاک اوہدی بانہہ انج نپدا اے نا کہ سارے سبب ٹھیک ہو جاندے، کدوں نہ کدوں بہانہ بن جاندا، کھاتے پورے ہو جاندے۔ ابا ہالے بہرحال میرا دل کوئی نوں مطمئن، ٹھیک اے نا، شادی واسطے۔ میں آپ توں مڑ رہن دے، مڑ میں شادی کر لینا۔ ایدے بوڑ آئی آ، او شادی کیتی، اس تے اک دھی آئی آ۔ تے او جویں اوہدی بوڑ دی سوانی آئی نا، اس اوہدی متریئی دھی جیہڑی، او تاں اوہدی متریئی لگی نا، اس اوہنوں زہر دے کے مار چھڈیا۔ تے میں آہنا مڑ جویں صلاح آئی تے ہن میں پہلے کرنی تے مڑ میں کر لینا۔ ابا، ہاں؟ شادی نہ کریں پیا۔ شادی نہ کراں؟ ہاں۔ ہاں، جویں توں گل نادیہ لبھنی اے مڑ کائی، ہاں۔ مڑ اس اگر مینوں مار چھڈیا، میری متریئی ماں، تے مڑ توں کی کرسیں؟ تے مڑ میرا دل اے، میرا پت توں شادی کر۔ ہیں؟ اچھا ابا، ویکھساں اے، کوئی نہیں، ٹینشن نہ لئی کرو۔ تے میرے سر نوں آپ بہوں پیڑ چڑھی کھلوتی اے۔ میں جھٹ اندر جا کے پواں ہاں۔ اچھا، ٹھیک اے پتر صاحب۔ مڑ میں اٹھیساں نا، مڑ چلو گن پکائی لیساں تے تہانوں کپ چاہ دے بنا دیساں۔ چلو ٹھیک، جا پتر صاحب۔ بہوں گرمی ابا۔ ہاں، کملی دھیے، میتھوں پچھ دتا اے۔ پر میری واسطے تے رات وی اوکھی اے۔ جوان دھی بوہے تے بیٹھی ہووے نا، تاں ماں پیو نوں راتی نیندر کائی نہیں آندی۔ چلو، اللہ پاک کوئی اچھا سبب بنا دیسی گیا۔ بھئی سائیں برے ٹیلی نار the service ہے کائی نہ۔ فون کرنا، کھاد چا لیاونی آ، ادوں ہی لیٹ ہوئی کھڑی۔ تے اوتھے جا کے چا لیاؤ، فون کر کے چا کے لیاونی نیں۔ ایہو پچھنا نا، جیندے کول چاونی اوندے کول مڑ۔ تے بھائی وسیم کدے گیا؟ بھائی وسیم اتھے ہک دی ودا، تے ہک صلاح وی کرنی آ، میں کہیا چلو صلاح کر لئیے۔ دسو۔ بھائی وسیم تاں چلو اپنے والا کر چھڈیا، میں تاں اس ٹائم نال پرنا چھڈیا۔ ہاں جی۔ نکا ہوندے اس چلو آکھیا بھئی، تے ہن مینوں وی چاہیدا کہ ہن نا خرچہ شرچہ کر کے نا ٹائم نال چلو چھٹی وی سوں، پیر جیہا خراب ہویا سوں۔ ہاں جی۔ بھئی چلو جاب تے کوئی جانا کوئی نہیں سوں۔ کسے دے وچ نا مطلب کوئی شادی ہوندی کر دیویے۔ تے کرو، تہانوں روکیا کنے؟ منگنی تاں اگے ہوئی ہوئی اے۔ تے پچھوں جا کے اوہدے دن کر لیندے آں، تے کر کے تے کر لیندے آں۔ اس واسطے میں تینوں پتہ خرچے چاہیدے نیں، خرچے وی تاں کرنے نیں۔ تے خرچے نیں، تسی دسو کی چاہیدا؟ خرچے، میرا دل آ بھئی جیہڑے ٹمباں نیں۔ تیریاں وی تے اپنیاں وی۔ ہاں۔ ایہہ بنیندے جائیں تے سارا سامان بنا لیندے آں۔ تے مینوں کوئی رولا نہیں، مینوں کوئی ٹینشن نہیں۔ تسی جس نہیں، میں تاں اگے ناں نہیں لیا، میں کہیا ہو سکدا کوئی لڑ پوے، میں تے اس توں اگلی واری تینوں آکھاں، مڑ میں آکھیا ایویں بھائی۔ لڑے بندہ اوتھے جتھے وسنا نہ ہووے۔ ایہہ میریاں نہیں، ایہہ تہاڈیاں نیں۔ اوہ تاں صحیح اے۔ اوہ وی میرا بھرا اے، وڈا اے، پیوواں بھرجایا اے، میرا جیٹھ اے، میرا حق بندا اے۔ تے تسی جس ٹائم آکھو میں تہانوں اوسے ٹائم لاہ کے دیندی آں۔ آہ میں پائیاں ہوئیاں نیں، میں لاہ دیندی آں۔ تے ہاں، چلو مڑ انج نہ ہووے، نہ آکھے بھائی میرا سوچیا کوئی نہیں نالے۔ جے تہانوں سامان دی وی لوڑ اے تے میرا سامان چا کے تسی دیوو، اوندا کرو۔ نہیں، نہیں، مڑ کر لینا، اتنا ہو جاسی، مڑ سامان والا ہولی ڈالی بنا لینے آں۔ نہیں، کوئی ٹینشن نہیں، تسی کرو جیویں تسی آہندے او، اس طرح ہی ہو جاسی۔ بیٹھے ہو دوویں سواݨی مرو۔ کدھر گیا ہویا؟ ایتھے بیلی تائیں گیا ہویا میں۔ ہاں، اگے لت خراب اے، بیلی تے باہر ہو، تیری لت خراب اے۔ او بڑیا، مڑ کی کراں مڑ؟ میں نکل جانا ہاں۔ او پیر نوں ڈھیر سوج پے جاندی ٹر ٹر کے۔ اوئے مڑ بلیپی رکھنا پوندا اے۔ تے پیر دا کوئی نہیں، ہن کوئی سکون وچ اے۔ ہاں، پٹی لوا نوں آونی۔ ہاں، لوا آونی۔ تے کی گلاں پئے کریندے ہو؟ کوئی نہیں، بس ایویں نکیاں موٹیاں گلاں، توں سنا۔ میرے دسن دیاں نہیں؟ نہیں بھائی۔ نہیں، توں کوئی تہاڈی شادی دیاں کردے پئے آسے۔ او شادی دی اجے کائی نہیں لوڑ۔ چار چھلڑ آ لین نا، یکا شا جوڑ لئیے تے شادی وی ہو جاسی، اجے شادی میں کروں کوئی نہیں۔ او توں کوئی نہ ٹینشن لو خرچے خرچے دی، او توں چھڈ، اس گل نوں چھیڑ ہی نہ۔ او اسی جانی، اسی کر لیساں جیہڑا وی کرنا اے۔ او نہیں بابر بھرا، اجے تائیں جو ساڈے جو حالات خراب ہن، یا اسی اجے شادی نہیں کر سکدے۔ بھائی، جس ویلے تساں ساڈا کیتا، اس ویلے تہاڈے حالات کوئی نہ خراب۔ اس ٹائم کی توں اگلی گل تے چلنگا، بادشاہ بنیا پاکستان دا۔ اس ویلے میں جوڑے ہن پہلے، جوڑ کے بھرا دی شادی کیتی اے۔ اساں وی جوڑے ہن، ساڈے کول ہے جگاڑ، ٹینشن نہ لو توں۔ بابر، اجے تینوں کائی کاہل اے میرا۔ یار، کاہل انج اے، ہک تے چلو ہن ودا ایتھے، مڑ توں بھگ جانا جاب تے۔ مڑ توں پتہ نہیں 6 مہینے بعد آندے، توں تاں ادھر مڑ آندا ہی نہ۔ نہیں، میں کدے جاونا، گھر اے میرا، مڑ تینوں پتہ نوکری وی ضروری اے۔ او ضروری اے، پتہ اے، مڑ ایہہ وی ضروری اے، ہن کوئی غلط اسی کردے پئے آں؟ چلو ویکھ لا جیویں تیرا دل اے، لیکن میرا تاں دل آ کہ جے رہن دیو آ تسی، او چار چھلڑ میں جوڑ لواں، جیہڑے تساں جوڑے ہن۔ نہیں، نہیں، توں رکھ، او چھلڑ ہن ساڈے کول، میں کدی جانے آں تے کرنے آں ذرا ٹائم نال، تاکہ ہن مڑ گا اگے زندگی دی کتنی پتہ ہے کوئی نہ بندے نے کدوں مک جاوے۔ اوئے، او تیری گل تاں سچی اے، زندگی دا پتہ کوئی نہیں۔ اگلے دن میرا بیلی اتھوں نکلے، دروشو دا 1 کلومیٹر گئے، اگاں سکوٹر تے پکی تے چڑھے تے ایکسیڈنٹ ہویا۔ ہاں، شودا نا بیلی۔ موقع تے شودا فوت ہو گئے۔ بس زندگی دا کیہڑا پتہ، پتہ نہیں شودا کی گھروں سوچ کے نکلیا تے کدے جاؤ آ تے کی کرن جاؤ آ، ویکھ لا۔ زندگی دا اتنے، تیری گل تاں ٹھیک اے۔ کوئی نہیں، چلو مڑ جیہڑا ٹائم کرنا تاں بعد وچ ہی نہیں۔ او کونوں کرنا؟ اج ہی کرنا تے کل ہی کرنا، کرنا تاں ہے۔ ٹائم نال ہو جاوے، نالے شادی وی نا ٹائم دی ہوندی اے۔ نالے بھائی، تسی وگ جاسو کم تے، ایہہ وی ساری دیہاڑی کم، میں گھر کلی ہوندی آں، چل میری جٹھانی آ جاسی، اسی درانیاں جٹھانیاں بیٹھیاں رہساں، اپنا گھر دا کم کرساں۔ چلو بھرجائی۔ گھر وی رونق بن جاسی۔ چلو جیویں تہاڈا دل اے بھرجائی، انجے کر لو، لیکن میرا دل آ کہ ہن ایہہ میں تہانوں کیویں آکھاں، جے میں ہن اپنے نکے بھرا دی شادی کیتی آ پیسے جوڑ کے، تے ہن کی میری شادی تے سارے ایہہ خرچہ کرے، میرا دل آ چلو کجھ میں چھلڑ پاواں تے کجھ سانوں سمجھ او تو کوئی نہیں، او شادی تیری کرن دے نا، باقی گھر کون چلیندا پیا؟ میری کیہڑی آمدن اے؟ میں تاں ایہو واہی جتی دا مال دی کردا۔ چلو میرا بھرا، جیویں تیرا دل اے نا۔ یار، مینوں سارا پتہ بھائی اے توں میرا، مینوں پتہ اے، بس توں ٹینشن کوئی نہ لو۔ بھراواں دیاں ونڈیاں ہوئیاں کوئی نہیں ہوندیاں۔ تسی بھرا ہو، تسی جے ونڈ ونڈیا کرسو تے تہاڈے چ فرق کوئی نہیں مڑ۔ تسی مڑ ایہہ بھرا نہیں سمجھنا۔ نہیں، اسی پہلی گل تے ایہہ شیاں ونڈنیاں کوئی نہیں۔ جیہڑا کوئی بھوئیں اے یا جھگڑی دی اے یا باہر کوئی۔ اللہ پاک نے نوبت لائی نہ۔ نوبت نہیں، توں تاں نکا ایں تے امی ابو بھلا کی آکھ کے گئے ہن؟ ساری زندگی انج ہک ہو کے رہنا نے تے ہکے چولہے تے تہاڈی پکنی اے تے ہکے چولہے تے تساں کھاونی اے۔ نہ وکھرے ہونے آپ تے نہ بھرا نوں کرنے، نکا بھرا تے اینوں دھکے نہ دیویں۔ ٹھیک اے مڑ۔ توں نا جیہڑی گل اے نا، گل بات جیہڑی وی ہو گئی، توں اینوں چھڈ، او میں کر لیساں تے توں بھرا ہن چپ رہنا۔ ہن جیہڑا میرے ذہن مطابق اے نا، او مینوں کرن دے۔ چلو میرا بھرا کر لا، ہاں۔ تیرا جو دل اے۔ اور باجا۔ او مجا تے کم آ تو مینوں کر دے۔ اور باجا۔ چلو، میں ہن انہاں نوں کی آکھ سکدا کملیاں نوں۔ اوہ، انتظار ہی بڑی بری بلا ہوندی اے۔ کھلو کھلو، کھلو کھلو کے ہک ہک منٹ جیہڑا اے نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اج تاں نا گلاب دے پھل وانگوں کھلدے پئے ہو، ماشاءاللہ۔ ہیں؟ ہاں۔ صحیح دس، کہ ایویں مکھن لیندی پئی ایں؟ بڑی گل اے۔ میں تے آکھیا سنگاں توں مینوں پوا چا۔ اوہو، سنگاں تے بیڑی بڈ جاوے تیری الٹا۔ مینوں یاد ہی کائی نہ رہی او تیری گھڑی لینی آ۔ ٹھیک اے، الٹا میری بیڑی بڈے۔ ہن میں اپنی بیڑی تھوڑی بڈاونی اے، کوئی وی بندہ اپنی آپ بیڑی بوڑ سکدا اے؟ او تے نہیں بوڑ سکدا، پر توں اپنی تاں گھڑی لے لئی اے، میری وی لے لویں آ گھڑی، تے کیہڑا عیب ہو جاونا۔ ہن ایہہ دس، مینوں ہک گل سمجھا تھوڑی جہی، تے گھڑی قیمتی اے یا میں قیمتی ہاں؟ میرے واسطے تے توں ہی قیمتی ایں، گھڑیاں دی مینوں کوئی نہیں لوڑ۔ تے مڑ دفع مار، گھڑی اے کی اے نہیں دسا چھڈینا۔ میرے پیو ہک درجن لیاندا آ ونگاں دا۔ تیرے پیو لیاندیاں یا کتوں ہور توں لئیاں نیں؟ میں کسے تے لعنت ہی نہیں پیندی، صرف میں تینوں ہی پسند کردی ہاں تے تیرے نال ہی میں پیار کردی ہاں تے تیرے نال ہی میں جیون مرن دیاں قسماں چائیاں ہوئیاں نیں۔ الٹا توں مینوں ایں جاندا ایں تے مینوں بڑی تکلیف ہوندی اے۔ تنگ کردا تینوں، مینوں پتہ اے، مینوں خود توں زیادہ تیرے تے یقین تے بھروسہ اے۔ ہاں تے بس ٹھیک اے نا، ایہو بھروسے ہی رکھیں گیا۔ جس ٹائم میری شادی ہو گئی نا، مڑ پچھے بہہ کے پٹیں۔ اللہ نہ کرے، تیری شادی کیوں ہون دینی اے میں؟ ہوئی تاں میں نال ہوسی تیری شادی۔ تیرے نال تے بعد وچ ہوسی یا نہ ہوسی نا، جیہڑا آ وڈے منہ والا وسیم اے، اوندے نال میرا پیو شادی کرواؤ اے۔ کرواؤ اے نا، ہوئی تاں کوئی نہیں نا۔ منگنی ہو گئی تے سمجھو شادی ہو گئی۔ نکاح تھوڑا ہی ہو گیا اے، منگنی دا کیہڑا ہوندا اے؟ منگنی تاں جگہ تے ہو سکدی اے۔ میں امن شیر نہیں تیرے توں علاوہ رہ سکدی تے نہ میں رہنا چاہندی ہاں۔ جتنی دیر میں تینوں ویکھاں نا، میرا دن نہیں گزردا۔ تے میری شادی ہو گئی تے میں تے اپنے آپ نوں ختم کر چھڈنا اے۔ اللہ نہ کرے نادیہ، ایہو جیہاں نہ کیتیاں کر گلاں۔ توبہ کیتی کر، ختم کر چھڈنا۔ تینوں کتنی واری آکھیا ابے کولوں آ کے رشتہ منگ لا، توں وی تکلیف نہیں کیتی کہ متاں مینوں اوتھے آنا نہ پوے۔ اچھا، کردا تکلیف ہن، کردا تکلیف۔ ہن کی فائدہ؟ کوئی فائدہ نہیں ہن۔ ہن وڈے منہ والا پرنا کے لے جاسی مینوں۔ وڈے منہ والا، وڈے منہ والا، وڈے منہ والا بولی کتا ہوندا اے، بندہ تھوڑا ہی ہوندا اے۔ میں اوہنوں بولی کتا نہیں آکھ سکدی۔ اور؟ کیونکہ او میرا منگیتر وی تاں ہے نا۔ ہلا، پیڑ ہنے لاہون لگ گئی اے اس دی، ہیں؟ تیرا وی دل ہوسی پئی میری شادی ہووے۔ امن شیر، میری گل سن، میرا دل کوئی نہیں، پر کیوں ہتھ اپنا پچھاں کیتا ای؟ پتہ کی مسئلہ اے، میں تینوں ایمان دی گل دساں، یاد ہی کوئی نہ رہی تینوں گل دسنی۔ پر تینوں تاں کوئی نہیں پتہ، ہاں؟ توں راتی عبادت کوئی نہیں کیتی؟ الحمدللہ، میں عبادت توں روزہ کوئی نہیں رکھیا؟ روزہ میں کوئی نہیں رکھیا، لیکن عبادت کیتی ہے میں۔ تے میں روزہ رکھیا، جس تے میں ای کردا گتیاں گناہ ہوندا اے۔ اے وی ہے تاں سوچیا جاوے تاں گناہ، پر ساڈی نیت ٹھیک ہے نا، ساڈی نیت خراب کوئی نہیں، غلط اسی کوئی نہیں ہے، تے کجھ وی نہیں ہوندا۔ چلو، اتنی دھپ تے نہ کھلو۔ لا، ہن اتنے احساس ہون لگ گئے تینوں۔ اچھا، گل سن میری۔ ہن آکھیں تاں تیرے پیو نال گل کردا، نہیں تاں مڑ میرے کول ہور حل وی بڑے نا۔ پر میں تینوں کسے دی ہوون کدی وی نہ دیونا، اے ذہن وچ پا لویں۔ او تے ویکھیا جاسی نا، تے اگر ابو نال گل کرنی ہے تے کر کے ویکھ لا۔ منگنی ہوئی ہے نادیہ، کوئی نہیں ایڈا مسئلہ، گل میں کر لینا۔ سمجھ آ گئی اس تا عقل مند، نہ آئی اس تا مڑ تیرا ابو بے وقوف ہی ہے مڑ۔ میری گل سن، ابے نوں تاں کوئی نہیں پتا تیری میری سیٹنگ the, تے اگر اونوں پتا لگ گیا تے ابو تاں وڈے جیہڑے ہوندے نیں نا، او بے وقوف کوئی نہیں ہوندے۔ جدوں ہک بندہ انجان جا کے رشتہ منگدا ہے نا، تے اگلے سمجھ جاندے نیں بھئی کوئی دال اچ کالا کالا ضرور ہے۔ تے تیرا پیو تاں بڑا کھنکری ہے۔ اتھے دال اچ کالا کالا نہیں نا، امن شیر، اے وی تاں سوچ، پوری دال ہی کالی ہے۔ ہلا، پوری دیگ دا ہی رڑا چمیا پیا۔ ہاں، میں ہن جاندی ہاں۔ او سامنے ویندا پیا میری سہیلی۔ ہاں۔ اونوں میں کھلار کے آئی ہاں منہ۔ ویسے سہیلی تیری سوہنی ہے۔ اونج روزہ رکھے ہوئے تے اونج میری سہیلی تے اکھ رکھی کھلوتا، تیرا بیڑا غلط نیت نال نہیں۔ او تیری بہن ہے۔ او بہن ہی سہی، پر سوہنی تاں ہے۔ اونوں آکھ میری بہن ہے۔ اچھا، میری بہن ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے، میں ہن جاندی ہاں۔ چنگا۔ اپنا خیال رکھیں۔ اوکے، اللہ حافظ۔ دماغ کھا گئی ہے۔ نادیہ، سر دوپہر ہے، اجے تے ستی ہوئی، انشاءاللہ خیر ہے۔ نادیہ پترا، کی گل ہے پت؟ ابو، کجھ نہیں، ویسے۔ پیشی ہوئی کھلوتی ہے، توں اجے ستی ہوئی ہے پت؟ نہیں، ویسے ایویں میں لمی پئی رہی ہاں۔ ہاں۔ تے روٹی شوٹی کھادی پت؟ نہیں ابو، میرے ساہ نوں بہوں پیڑ ہے۔ ہاں۔ تے ایہہ کھاہ جئی ہوندی پئی ہے۔ اللہ۔ کوئی نہیں، میں روٹی شوٹی کھادی، ہن پکی پئی نے، میں تھوڑیاں جیہاں بھنڈیاں بنائیاں۔ اللہ۔ تے روٹی پکائی ہے۔ اللہ، ویکھ لا، تینوں میں گل کیتی آ پتر، میں جدوں کوئی دھیاں دا سوانج کریے نا، اللہ پاک بانہہ نپدا نا، کوئی نہ کوئی بہانہ بنا دیندا ہے۔ او جیویں ایویں اڑدی اڑدی گل سنی ملاقہ صالح اعوان، صلہ آلی دا۔ تے اس آکھیا، چاچا، جے کوئی شے دی لوڑ پوی نا، تاں میرے کولوں لے لیویں۔ میں آکھیا، کائی نہیں لوڑ۔ اس مڑ کٹا گھل چھڈیا۔ ہلا، ہن ایہہ ہے، جے اگر تیری صلاح بنے، تاں مڑ انہاں نوں میں آکھاں چا۔ ابا، جیویں تینوں چنگا لگدا ہے، بہرحال میں میں تاں آہو، بابا تے سر ایہہ تاں نوا کے ٹرے ہوئے نو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ کی حال ہے میرا پتر؟ ٹھیک ہو؟ ہاں، بہو۔ ٹھیک، اللہ دا شکر۔ بہو۔ بوتل پت ہو جاوے یا چاہ چو بنا سکے؟ نہیں، کوئی لوڑ۔ مہربانی۔ اس چیز دی کوئی لوڑ۔ تاں ہن کھادا پیتا کرے اندر۔ نہیں، خیر ہے۔ کیویں کیویں پریشان پریشان، بہت خیر تاں ہے؟ خیر ہی ہے۔ تے مسیح دی طبیعت ٹھیک ہے؟ پریشان اسی کوئی نہیں، اسی تاں خوش ہو کے آئے ہیں۔ میں تھوڑی دیر اودھر جاؤں، اندر کوئی کم دھندا ویکھ لواں۔ ہلا ٹھیک ہے، ویکھ لے، تے نالے کوئی چاہ چوہ بہت آ۔ اچھا، ٹھیک۔ ہلا، او لت مڑ کی بنیا، پٹی لوا نہ آیا، او مراد؟ ہاں، پٹی لگی ہوئی سوں، دوئے تریے دے مڑ جا کے لوانی ہوندی سی۔ ہلا۔ آ کوئی مروڑا جا کے پتہ نہیں، انہاں کا ٹھیک ہو جاسی بہرحال۔ اے بے سورا جیہا، ٹردا ہی بے سورا جیہا، بندہ ہوندا خیال نال ٹریا۔ ہاں۔ ایڈوں ایں بنھا گیا، ایڈوں ایں بیلیاں نال بنھا گیا، کوئی بانہہ نپو سہی، او بندے نہ کدی نہیں کیتی۔ تے میں تے چاچا نوں آکھیا ہے کہ جے تینوں زیادہ مجبوری، توں بیٹھک ہے، توں بیٹھک دے وچ اپنے یار بیلی سد لیا کر، آپ باہر جاون نال پیر نوں ڈول پے جاندی ہے، تے بیٹھک دے وچ سد لیا کرو۔ جس ویلے، جس وقت میں تیرے نال ویہنا نا، ہاں جی۔ میں ایڈا خوش ہونا نا کہ اللہ پاک ایہو جیہاں بھرجائیاں دیوے کہ جیہڑیاں ایں پیار کرن سائیں نال وی تے اپنے جیٹھ نال وی، ہاں۔ تے ایں وچ فرق کوئی نہ آون دیوے۔ تہاڈے گھر وچ جتنا سکھ ہے نا، جتھے اقبال ہووی نا، اوتھے مڑ مکدی کا شے نہ۔ بالکل۔ تے اللہ پاک دا دتا ہویا تہانوں بہوں کجھ اے۔ ہاں جی۔ تے ہن کاہلا تاں نہیں، پچھاں نوکری وال پیا؟ نہیں، نہیں، سانوں کاہلا کوئی نہیں۔ اچھا۔ تے اسی ہن تہاڈے لے آئے آں کہ سانوں دے کر دیو۔ ویکھ لو، بہت بڑے میں اوکھے نہ ہو، چلو چار نہیں، چلو چاچا، اوکھا کوئی نہیں، سے مڑ پچھے وی کرنا تے اگے وی کرنا، حساب کتاب لا لیا۔ اسی ایہہ سوچیا کہ دکھ تاں اللہ دیندا، بندہ تاں دیندا کوئی نہیں۔ اوئے تاں دنیا داری نال ڈاڈ لگی ہوئی ہے۔ بہانہ اگے بن گیا ہے، ہاں۔ چھٹیاں اگے ہو گئیاں نے۔ ہاں، ہاں۔ چل انہاں چھٹیاں دے وچ ہی کر لویے تے او بہتر نہیں؟ مڑ اگوں تہانوں پتہ ہے، روزے وی آ جانے نے، عید وی ہونی ہے، ہاں۔ تے مڑ کم تے وی انہاں جانا ہے۔ ایویں، ایویں، ایویں گل، کم کیتے تسی اج گزارا نہیں نہیں ہوندا۔ نہیں، چنگی گل ہے، جے اگر تہانوں کوئی نہیں اعتراض ہو، ہاں جی۔ تے جیہڑا اے چند پیا چڑھدا ہے نا، ہاں جی۔ 14 نوں تسی جنج لے کے پتر آ جاؤ۔ ٹھیک ہو۔ سانوں تاں کوئی نہیں اعتراض، اتھوں اسی تاں نا بھئی کیویں جلدی ہووے، چلو کرنا جو ہے۔ ہک 14 دے سارے دو دن رہندے چند چڑھن چوں۔ چلو کوئی مسئلہ نہیں۔ شے دی چاچا لوڑ ہووے تاں دسیں۔ اللہ دا شکر ہے میرا پتر، اللہ پاک دتی جاندا، بڑے راضی ہیں۔ ساڈا حق بندا پچھن دسن دا۔ نہیں، نہیں، بمب کر دتی رے پترو۔ ہاں جی۔ تساں اپنے پراہنے دا ہتھ دھوا کے، تساں او راہ جاونے، میرے پراہنے جانے تے میں جانا۔ اللہ پاک دتی جاندا ہے تے انہاں دے ہتھ میں دھوا لیساں۔ نہیں، او گل نہیں، گل ایہہ ویسے پیا نا بھئی کوئی چیز دی لوڑ پے وی جاندی ہے تے۔ نہیں، ہن او جو فرق مڑ گھر وچ کوئی نہیں۔ ہاں، مڑ لو نا کیا کہ او جیہڑی کمی ویکھی نا، اودوں یا ایدوں، او رل مل کے کر لیساں۔ کر لیساں۔ مڑ تو وسیب دی گل ہے، بندے آکھن بھئی نہیں، نہیں، شریکاں نوں اساں واہ ہی کوئی نہیں دیونی۔ ہاں، گل ہے، ہور کوئی نہیں۔ میرا پترو، میں اپنا گھر سمجھ کے اودھر دیندا پیا۔ جے پہلا بندہ ہووے، ہاں تاں جی۔ کیوں ساڈے گھر آوے؟ یا باہر کوئی میں رشتہ کرنا؟ گھر سمجھ کے دیندے پئے ہو، تے مڑ تساں انج کرنا، جس ویلے اساں دھی ساڈی لے جانی نا، تسی وی اوتھے آ جاویا۔ نہیں، نہیں، ایہہ گل غلط ہے، کیونکہ نہیں، مڑ تسی ایتھے گھر کلے رہسو۔ میری گل سنو میرا پتر، ٹھیک ہے، اللہ پاک مینوں دھی دتی آ۔ ہاں جی۔ لیکن جے اگر ماں پیو دھی دے بوہے توں پانی وی پیوے نا، انہاں واسطے او حرام ہوندا ہے۔ تے باقی دھیاں جیہڑیاں ہوندیاں نا، او ساری عمر ماں پیو نوں کھاندیاں۔ اسی ایہہ گل کردے پئے سی، اسی آہندے پئے کہ مگروں تساں ہو جانا کلیا۔ نہیں، نہیں، میں پھیرا شیرا مریندا رہساں، پھیرا شیرا مریندا رہساں پتر۔ پھیرا شیرا ماردے رہسو تے مڑ میری صلاح ہک ہور ہے۔ ہاں۔ موہرے اسی بھرا دا کر لینے آں، پچھے اسی پیو دا کر چھڑساں۔ نہ، نہ، نہ۔ نہیں، نہیں۔ میرے کی شغل کرن دی؟ نہ میرا پترو، میرے واسطے۔ مڑ ساڈی ماں وی تاں آ جاسی۔ ہن میری گل سنو پترو، میں تو دو پتر، وسیم تے بابر، دو پتر ہیں۔ ہاں جی، بالکل۔ تے دو میریاں دھیاں ہو گئیاں، توں وی تے نادیہ وی۔ ہاں جی۔ ہن مینوں کیہڑی شے دی کمی؟ ہاں؟ تاں ہی تاں آکھیا کہ کمی تاں کوئی نہیں، تاں ہی آکھیا نا ساڈے کول آ جاؤ۔ تے تسی ساڈے کول نہیں آنا تے مڑ تسی۔ تسی انج کرو نا، تسی اپنا سوال کرو۔ چلو، ساڈی تیاری مکمل ہی ہے، ہاں۔ بس تسی میرا پتر اکھیں نوٹ کے چلو۔ ہلا مڑ چاچا، ہاں، ہاں۔ میں جو مڑ دھی ہاں۔ ہاں۔ تے مڑ میں جیہڑے بھرا کول لا کے لینے، مڑ میں پیو کول لینے نے کہ؟ میں حاضر میرا پتر، دھیاں واسطے میں حاضر۔ ٹھیک ہے جی، چلدے ہیں۔ ٹھیک ہے، جاؤ پتر، اپنا لکڑی شکڑی چراونیاں نے، باقی تاں تقریباً ہویا پیا۔ ہاں۔ تے مڑ جیہڑی گل بات ہن مڑ ہو گئی۔ ٹھیک ہے پتر، اللہ رسول۔ ٹھیک ہے، کوئی چیز دی لوڑ پے تاں میں دس دیا۔ چاہ دا، ٹھیک ہے پتر، جاؤ۔ نہیں۔ چاہ نوں لیٹ اسی جانے۔ اچھا، ٹھیک ہے، جاؤ۔ چلو، ٹھیک ہے۔ اللہ پاک سو شکر تے الحمدللہ۔ اللہ پاک آ، جیویں عزت نال ساری عمر میں کڈھ آندی ہے نا، میری دھی اپنے گھر عزت نال جاوے، کیونکہ کوئی شریک انگلی اتاں نہ کرے کہ ماواں دی یار تیری دھی تے پگ نہیں رکھی۔ ہن تک تاں اس کسے قسم دی کوئی کمی نہیں آون دتی۔ ہک ہے جیہڑے گوانڈھی ساڈے انہاں دے بالاں دا او شکار ہوندا ہے۔ مینوں راہندی ہے، میں کوئی ساڈے نال بال وڈا ہویا۔ چلو مڑ بازار جو ہویا، مڑ راہ علاقہ ٹاپا مڑ ہو جائے۔ چلو، جیویں بھرجائی تے بھرا نوں چنگی لگی نا، کرنی تاں انہاں انجے ہی ہے۔ میری کئی انہاں مننی سننی ہے بھلا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے وسیم، ٹھیک ہو؟ ٹھیک نادیہ، توں سنا؟ میں تے ٹھیک ہی ہاں، الحمدللہ، اللہ دا شکر ہے۔ اج ادھر کدے پھردی ودی ہے؟ پھردی ودی ہاں، کی مطلب؟ اج ادھروں واہی آلوں ٹری ہوئی ہے نا۔ میں گھروں آمدی پئی ہاں تے تیرے نال گل کرنی آ، تے میں سوچیا چلو، جا کے تے گل کر آمدی ہاں ابو نوں۔ مینوں دسیا، میں اگاں آ جاواں، موں کیہڑا رولا۔ نہیں خیر، ایڈی وی کوئی ایڈی ضروری گل وی کوئی نہ کہ میں اگاں تینوں سد لواں موں۔ ہلے شادی کوئی نہیں ہوئی، صرف منگ ہی آ میں تیری۔ تے ویکھن والے دے دل منگ ہو جاوے نا نادیہ، اس ویلے شادیاں ہی ہو جاندیاں نے۔ پتہ ہے مینوں۔ اچھا، تسی مینوں ایہہ دسو، تہانوں کیہڑی ایڈی شادی دی اگ لگی ہوئی ہے؟ کتھے چھڈو ہو یا کتے ہور دے جاؤ ہو؟ کی کرو ہو؟ بھئی شادی، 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 تیرے بھرا تے تیری بھرجائی نوں تاں کم ہی کوئی نہیں۔ ڈیلی او بنے ہون ساڈے آل۔ دے رکھ کے چدیویں آ۔ کدی کوئی گل ابو نوں کرسن، کدی کوئی گل کرسن۔ انہاں نوں تاں پتہ نہیں کی ہے۔ تھوڑا جیہا وسیم، انہاں نوں توں سمجھا۔ اتنی وی کوئی نہیں کاہل شادی دی۔ نادیہ نا، جیہڑے رشتے منگدے نا، او بوہیاں تے جاندے رہندے نے۔ تے پہلی گل ایہہ ہے کہ اسی کیوں نہیں آمدے؟ اسی تاں نہیں آمدے۔ تسی اودے کیوں، مطلب، ٹرے رہندے ہو؟ نادیہ، ایہہ ٹرنا پوندا ہے۔ ہن بیر پکی کھلوتی ہووے نا، تے لوگ اونوں وٹے مریندے رہندے نے۔ جس گھر دھیاں جوان بیٹھیاں ہوون نا، اس گھر بندے ٹرے ہی رہندے نے۔ ایہہ ساتھوں ہٹ کے ہور کی پتہ کوئی رشتے والے آمدے ہوسن۔ ساڈے گھر الحمدللہ کوئی وی نہیں آمدا، ٹھیک ہے نا، سوائے تہاڈی فیملی توں۔ میرے دادکے ہن، نانکے ہن، او وی مطلب دا آمدے جاندے، نہیں کوئی نہیں بھئی ڈیلی انہاں منہ چایا ہویا تے بنے ہوئے نو۔ نادیہ، توں جیہڑی گل پئی کردی ہے نا، مینوں تاں ایڈی شادی دی آ جلدی کوئی نہ۔ ٹھیک ہے، میرے بھرا تے بھرجائی، انہاں ہی چاچے نال جا کے گل بات کیتی تے انہاں ہی کوئی پکیاں کیتیاں نہیں۔ میں تاں انہاں نوں آکھیا کہ اجے شادی دی مینوں جلدی کوئی نہیں۔ تے تسی سمجھا وی سکدے ہو اپنے بھرا نوں تے اپنی بھرجائی نوں۔ نادیہ، مینوں سمجھاون دی نا ہن لوڑ کوئی نہیں، کیونکہ میں انہاں نوں ہک دو واری آکھیا، انہاں آکھیا، "نہیں، توں چپ ہی رہنا ہے، اساں جو کرنا ہے، اساں کرنا ہے، توں ٹینشن نہ لو۔" چلو، تے مینوں تے ہالے کاہل کوئی نہیں شادی دی، تھانوں ہے تے کدے ہور دے کر لو، موڑی ہوئی ہے۔ مینوں تاں کاہل کوئی نہیں، ہن تیرے پیو دیہاڑے رکھ کے دے چھوڑن۔ تے انہاں ہن میری بھرجائی تے بھرا ہی گئے تے انہاں دے ہن فیصلے۔ ٹھیک ہے، میں جاؤں ہاں۔ تے میری گل اک ذہن وچ رکھیں، منگاں کدی وی نہیں پرنیندیاں، لیکھ پرنیندے نیں۔ ایہہ اپنے ذہن وچ بوا کے رکھیں گل۔ ایہہ کی آکھ گئی ہے؟ منگاں کدی وی نہیں پرنیندیاں، لیکھ پرنیندے نیں۔ مینوں اس گل دی سمجھ نہیں آئی۔ باقی گلاں اج کوئی ڈھیر ہی کر گئی ہے کہ تیرا بھرجائی تے تیرا بھرا نت بنے ہوئے رہندے نیں۔ پتہ نہیں اینوں کی مسئلہ تے ایڈیاں گلاں کیوں کر کے گئی ہے۔ چلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بابر بھرا، کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ بہوں کاہلا کاہلا تے بہوں چکر ہے محمد یار ال وی لیندے ہو، خیر تاں ہی نے؟ یار، گیا ہم شہر کوئی سامان لینا، بھائی دی شادی کردا پیا۔ اچھا، اچھا۔ او لدوایا میں کہا، دس زیادہ اتھے آنا تو جلدی جلدی آ تو مڑ گئی۔ کدوں دی شادی فائنل کیتی ودے ہو؟ 14 چاند دی نوں۔ چاند دی 14 نوں؟ ہاں۔ کوئی نہیں انہاں کی اعتراض شتراض کوئی نہیں کیتا؟ کیا گل؟ بھئی نہیں، حالی پڑھدے نہیں سے یا کوئی سو رولا ہوندا ہے۔ نہیں، نہیں، انہاں کیا کرنا؟ توں اساں انہاں نوں آکھیا کہ جلدی، انہاں کہ جویں مطمئن تسی ہوندے ہو۔ او مڑ صحیح، مطلب، خوشی نال کر رہے ہیں۔ ہاں، تے خوشی نال ہی کرنا نے۔ کوئی کسے قسم دی کسے بندے نوں پریشانی کائی نہیں؟ ہاں، تے کس گل دی ہونی آ؟ نہیں، اونج ہوندا وے، گھر دے وچ سو گلاں بن کھلوندیاں مو ٹائم تے نا۔ نہیں، نہیں، اللہ خیر کرے، سارے خوش ہیں، شادی پئے کردے آں تے خیر ہی اللہ کرے۔ چلو، ایویں میں آکھیا پچھ لواں، چلو سدنا تاں تساں کوئی نہیں۔ نہیں، سدساں ہے بھائی، ساڈا سدساں، تے بھرا ہی ہے۔ 5000 نے ادھر گت چھڑیساں گیا میں۔ او تیرا وی او بھرا ہی ہے، جیڈا میرا وڈا بھرا ہے نا، تیرا وی او بھرا ہی ہے۔ چلو، سدساں ہے، اللہ خیر کرے، میں جلدی تھوڑی میں سامان لواں گا۔ ٹھیک ہے۔ جیہڑی نیوندر میں گھتنی ہے نا، او تہاڈیاں ست نسلاں یاد رکھسن گئیاں۔ پتہ نہیں، پٹھے تاں پین، مینوں لگدا احمد شیر پٹھیاں نوں نہیں گیا ہویا تاں۔ اچھا۔ اے انجے کردے ہو ویسے؟ کی کیتا؟ تہانوں اگر کوئی ملن آوے تے اوندی انجے عزت کردے ہو جیویں میری کیتی نے؟ تیرا دیر ٹکر گیا راہ وچ۔ کیہڑا میرا دیر بھلا، بیڑی بوڑ، میرا تے کوئی نہیں دیر۔ لیکن میں تے سنیا بڑی خوشی نال تے کوئی اعتراض ہی کسے نہیں کیتا اس شادی توں۔ کسے نہ کیتا ہووے، پر مینوں اعتراض ہے اس شادی توں۔ تیرے ذہن وچ اعتراض ہے، باہر توں اعتراض کوئی نہیں نہ کڈھیا انہاں، جواب تاں نہ انہاں دتا۔ میں گئی ہاں وسیم ہوراں دے گھر، اتھے میں منع کر آئی ہاں اونوں۔ مڑ؟ اس آکھیا، میں تاں کوئی نہیں کاہلا پیا ہویا، میرا بھرا تے میری بھرجائی، او کاہلے پئے ہوئے۔ کی کرنا آہی، اونوں دس چھڑنا آہی بھئی میں احمد شیر دی ہاں تے اسے نال شادی کرنی ہے۔ اچھا، تیرے چ اتنی ہمت کیوں نہیں آئی ہن تیکر میرے پیو نال گل کرن دی؟ میں کیویں ہمت کراں؟ توں چاہندی ہے نا کہ تیری میرے نال ہی شادی ہووے؟ میں چاہندی ہاں کہ میں تیرے نال رہواں تے میری شادی وی تیرے نال ہی ہووے۔ بس تے ٹھیک ہے، مڑ فیصلہ کر لا، مڑ جیہڑا کرنا ہے۔ کی فیصلہ کرنا؟ 6 دینہہ سارے رہ گئے نا۔ ایہہ تاں ٹائم ہتھاں چوں نکلیا جا رہیا۔ کل نوں تیری شادی ہو جاسی، میں کی کرساں گیا؟ میں کیہڑی پاسے جاساں گیا؟ تے میں کیہڑے پاسے جاساں؟ مینوں نہیں پتا، میں ایہہ فیصلہ اج رات نوں ہی کر کے رہنا۔ توں جو فیصلہ وی کرسیں نا، مینوں آمین ہے۔ میں تیرے تے بس ٹھیک ہے، میں تینوں دینا گولیاں نیند آلیاں، 81 دیاں۔ ہاں۔ پیو نوں او دیویں چا تے میں راتی آ جاساں گیا۔ تے توں میرے نال آنا ہے۔ تے نکاح کر کے نا، تے اتھے بہیساں، کدی انہاں نوں ہوا ہی نہ آمسی گئی اتھوں۔ احمد شیر، تیرے توں ودھ کے مینوں شاید میرا پیو وی نہ ہووے۔ میں تینوں بہت پیار کردی ہاں تے میں نہیں رہ سکدی تیرے توں علاوہ، نہ ہی میں رہنا چاہندی ہاں۔ فیصلہ ہو گیا، میں تینوں گولیاں دیساں گیا تے او دے چھڈیں چپ کر کے اونوں، چاہ آئے یا کش آئے چا۔ تے راتی میں 10 ایک بجے کول آ جاساں گیا، 11 بجے۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹینشن نہ لو، تینوں کسے شے دی لین دی ضرورت کوئی نہیں ہے چاون دی۔ چپ کر کے آ جاویں۔ مینوں پتہ ہے میریاں چیزاں نال تینوں کوئی غرض نہیں، تینوں میرے نال ہے۔ ہاں، میں چاہنا کہ توں کدی نہیں میرے توں پراں ہوویں۔ اچھا ٹھیک ہے، پریشان نہ ہو، جو توں آہندا پیا نا اونجے ہوسی، تے اپنا خیال رکھیں، میں ہن جاندی ہاں۔ ٹھیک ہے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ بھائی باہر آؤ، آ ڈول پمدی پئی نے پیراں نوں۔ او کوئی نہیں، ڈول پمدی پئی۔ اے ہن کیہڑے وچوں رہ گئے؟ اے نو راندے دمے تیری جائیں لے جاونے نے۔ سارے کم تقریباً ہو گئے نو۔ اج بھائی تہاڈی مہندی۔ میں بھرجائی تے میں مہندی لاؤنی نے۔ او توں لا لے۔ لا لا یا نہ لا، کوئی ایڈا مطلب دمی ہن سارا کم ہو جائے، اللہ خیر کرے، باقی لکڑی شکڑی آئیاں پئیاں، سب کلیئر ہے۔ توں تیار رہیں تے اپنے آپ نوں کوئی سیٹنگ کرا لا حمام تے جا کے۔ او میں تے سیٹنگ کرا لیساں۔ تے والاں دی کوئی داڑھی شاڑھی بنوا لویں۔ ساری سیٹنگ ہو جاسی، اج جاساں۔ تہاڈا کم آ بھرا وڈا، تسی اونوں آکھنا نا، تسی نائی نوں لیا کے تے اوندے کول بہہ کے کروانی آ۔ او نائی کول نہیں، اے بیوٹی کی سدن یار۔ بیوٹی سیلون تے جاساں۔ اوتھے جاسی، وڈا بھرا ہے۔ پارلر وچ جاسو تے مڑ تساں آپ نال لے کے جانا، انج بھلا او جاندے نے کہ انہاں نوں پتہ ہوندا۔ او نہیں، میں وگ جاساں، اک تاں میں پٹی کھلا چھوڑنی، کیونکہ ہن میرا پیر ہو گیا ٹھیک۔ ہاں۔ چلو اللہ۔ تے ہن میں مڑ اتھے اک تاں سیلون توں ہی ہو لیساں تے پٹی کھلائی لے۔ میرا دل ہے دو تے بنھی وت توں۔ او نہیں، ایدوں کی آکھسن۔ نہیں، ہن جان جانے آکھسن کہ لا، اے نینگر پٹیاں بنھی وندا۔ انہاں نوں کوئی نہیں پتہ کرانا پیا، انہاں ساڈے پنڈ والے پتہ کی آکھنا؟ ہاں۔ پنڈ والے پتہ کی آکھنا؟ آ لولا نینگر آیا کھلا، لولا نینگر۔ او تاں کوئی انہاں کیہڑا گلاں تاں نہ مڑ وی کر لینے، بھاویں خیری میری وی کیوں۔ چاچا کوئی نہ ٹکرے، چاچے ہوراں دیاں ساریاں تیاریاں شیاریاں ہو گئیاں۔ راندیاں کلیئر نہ آکھیا ایسے بھی انہاں کا ٹھیک ہے، ساڈی گل بات ہو گئی ہے۔ چلو۔ صبح خیر ہوئی انشاءاللہ، باقی تاں کوئی او نائی نوں آکھے۔ ہاں، انہاں نوں میں آکھیا ہی آئی تے شامی میں آکھیا کہ سدے سدے۔ اے ہن رات نوں باقی چلو نہیں سدیا کوئی تھا۔ پنجیاں منجیاں اکٹھیاں کردا، رات دی ہے کوئی تھوڑے ہی سدن پے مڑ اگوں۔ چلو میاں۔ تھوڑے جیہے اس کر کے سدے، دمی جان جنا اور سارے منہ بنا لیندے نے۔ ناشتے دی دے لیساں نا۔ جائن جیسے ادھر جاسی تو دعا کے میں روٹی کھوا لیساں۔ چلو، اے وی صحیح ہو گیا، جویں میرا بھرا تہانوں چنگی لگے۔ ہاں، توں بس تیار ہو تے باقی میں ہن ٹکر آ نہیں گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا۔ کی حال ہے؟ ٹھیک۔ بہو، بہو۔ توں جا چاہ بنا لیا۔ بہو۔ چاہ پیسو کہ چاچا بوتل ہو۔ نہیں، نہیں، کسے شے دی بہت لوڑ کائی نہیں۔ کیونکہ تسی دوویں بندے گئے آ ساڈے ہال۔ ہاں جی۔ نہ تساں پانی پیتا تے نہ تساں چاہ پیتی۔ نہیں چاچا، موڑے توں پیو تاں نانا بنے ہو، مڑ توں چاچا ہی بنے ہو نا، واری دا وٹا لمدا پیا۔ جتنا تکر شادی نہیں نہ ہوندی، اتنا تے تسی شریک ہویا سے پتر۔ سمجھ آ گئی؟ جے تساں نہیں کھاونا۔ ہو گئی رات اج دی، ہن توں ٹائم کی ہو گیا؟ 5 وج گئے نے، گھنٹے 2 اے رہ گئے نے۔ چاچا، کچھ ونڈی ہوئی تاں ہے۔ اچھا، ٹھیک ہے، چاہ بنا پتر۔ ہاں جی، میں چاہ بنا۔ بابر پتر۔ ہاں چاچا۔ میں اس واسطے آیا بھئی، میرا دل ہے جیہڑی نا برادری، ہاں۔ ایہہ کائی نہ کائی وچ شیطانی کر کھلوندی ہے۔ ہاں، ایہہ جے لما کھلار کھلاری ہے نا، ہاں۔ تے وچوں کوئی نہ کوئی شیطان ایسا پوسی، کوئی دوان چا ونجیسی یا میں چا ونجیسی۔ ہاں۔ کیونکہ ساڈی برادری چ حالات ہی ایویں بنے کھڑوتے ہیں۔ تے میرا دل ہے تسی نا ترے جنے لگے آ تے نکاح کر کے اپنے گھر لے کے آ جاؤ، ایڈے لمے کھلارے دی بہت لوڑ کائی نہیں۔ او کوئی نہیں، کھلارا وی ایڈا لما کوئی نہیں، سمپل جیہا کم ہے۔ ہن تینوں پتہ مہمان آون والا، ویکھ ہن ہونے لا شروع ہو گیا۔ او ہن جیہڑا ہونا ہو گیا، خیر اللہ کرے۔ بالے کہنے کوئی چار پنج واڈھ گواڈھ والے ہیں نو۔ ہاں۔ جیہڑے ہیں مطلب راتی نا صبح دی لے کے جیہڑے واڈھے نو آ گئے۔ ولیمہ اساں چنگا کرنا، ولیمہ جیہڑا نا۔ ہاں، ولیمہ چلو مڑ ہے۔ اے بھائی۔ بڈھو بیچارے بڈھو ولیمے تے کھاتا رکھ لے، کدوں میں گھر اکٹھا ولیمہ چا کرساں۔ تے ہک واری تسی تراوے آ جاؤ۔ اور نہ کہ گھر، اتھے گھر لے آؤ، اگوں دمی ولیمہ چا رکھساں تے رل کے خرچہ چا کرساں پتر۔ چلو جیویں چاچا پیا آہندا، ساڈا پیو ہویا۔ میں اس واسطے پتر آیا، میں صلاح کر سانوں تاں کوئی نہیں۔ چاچا، سانوں کوئی رولا ہی نہیں، جے تینوں ایہہ چنگا لگدا، ہاں۔ تے سانوں ہی ایہہ گل چنگی لگدی پئی ہے، کوئی رولا ہی نہیں، جیویں تینوں۔ چلو ٹھیک ہو گیا پتر، میں تاں کرنا تے کیا۔ ٹھیک ہے چاچا۔ ٹھیک، چنگا۔ بہو چاچا، چاہ تاں پیتی جاوے۔ موڑ سہی، موڑ بس چاہ۔ ایہہ ہن واری لئی جاندا ہے۔ تسی جو کملے گئے آ تے تساں، او چاچے وی گل صحیح کیتی ہے۔ اج کل تاں تینوں پتہ ہی ہے، شریک ایدو آدو شادی وچ کوئی پٹ پٹے کر چھڑیندے، بھائی شادی نہ ہووے، رک جاوے، سو گلاں باتاں ہو جاندیاں نے۔ او چنگی گل کر گیا۔ تے ولیمہ جیہڑا نا چنگا کرساں مڑ۔ ولیمہ چنگا کرساں تے میں مڑ جانا، او چھوڑا، میں ٹکرنا، منجیاں منجیاں وی اکٹھیاں کرے۔ اللہ جا، توں اونوں ٹکر لا۔ ہاں۔ تے میں وی جانا جو جا۔ ہاں، توں وی جا۔ ٹھیک ہے۔ پپو شپو بانیا۔ بان لا، بان لا۔ ایہہ صحیح ہے یا غلط ہے؟ تاں غلط ہی، پر چلو، احمد شیر پچھے ایہہ قربانی وی دیونی پونی ہے، کیونکہ میں وی اس توں علاوہ نہیں رہ سکدی تے او وی میرے توں علاوہ نہیں رہ سکدا۔ تے میں وسیم نال شادی کدی وی نہیں کر سکدی تے نہ ہی میں کرنا چاہندی ہاں۔ بیٹھے نادیہ دے میری۔ ہاں جی ابو، کی ہویا؟ خیر تے ہے؟ میرا پتر، میں سر نوں پیڑ جئی آئے، پتہ نزول توں ہے یا بخار نہیں ہو تاں۔ میرا پیو، میں چاہ بنا دیندی اپنے پیو نوں۔ نہیں، نہیں پت، چاہ دی کائے لوڑ، میں ڈاکٹر کول نا، میں دمی دوائیاں لیساں۔ ابا، میری گل سنو۔ ہاں؟ اماں پتہ کی آہندی آ؟ ہاں؟ کہ اگر کسے دے سر وچ ڈھیر درد ہووے، شدید درد ہووے، ہاں۔ تے اونوں نا چنگی پتی پا کے نا، ہاں۔ چاہ دیو۔ ہاں۔ تے اوندے سر دی پیڑ نا ایں ایں غائب ہو جاندی ہے۔ ایہہ تینوں کیویں پتہ؟ تینوں ماں دسیندی آ؟ اماں دسدی آ۔ ہاں؟ خیری میری، میں سمجھدار ہاں، جدوں اماں فوت ہوئی آ۔ ہاں۔ میں کوئی بچی ہاں بھئی میرے نہیں، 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 نہیں۔ توں تاں بڑی وڈی ساری ہو گئی آ۔ 20، 22 سال عمر ہو جاوے نا، تاں او بندہ ڈھیر سارا سیاݨا ہو جاندا ہے۔ تے تیری کی مطلب ابو؟ ساڈے وقت وچ نا پتر، جیہڑا نا 20، 25 سال دا، 30 سال دا، اونوں آہندے بال ودا ہویا۔ تے اج او 12، 14 سالاں دا ہووے نا، او آہندے نا، اج جوان گبھرو ہو گیا۔ بس گٹاں دے پارے آ گیا میرا پتر۔ چلو بنا چا، تیرا دل ہے تاں چاہ دا گھٹ۔ ٹھیک ہے ابو، میں ہنے بنا کے دینی۔ اچھا ٹھیک ہے، میں مڑ لما پونا تے چاہ دا گھٹ بنا۔ پے جاؤ۔ اوئے ہاں وسیم بھرا۔ کی حال ہے بھائی جان؟ ٹھیک ٹھاک، شکر اللہ دا۔ کدے تیاریاں نا اے سالاں دے چ؟ بس یار، شادی آ گئی ہے ہن۔ کل تاں شادی ہے۔ کوئی جاؤں، کوئی خط شط، کوئی کٹنگ، کوئی فیشل فوشل، VIP mummy daddy بچہ بنن جاؤں۔ اچھا۔ ہاں۔ بڑی گل ہے۔ انشاءاللہ پچ پوے شادی۔ نہیں، کوئی نہیں، خیر ہے۔ شادی تے سدو ہاں کسے نوں کوئی نہ۔ کسے توں نہیں سے سدو، جو تینوں پتہ شریک ہوون نا، تے او لڑائی لڑوئی پا چھڑیندے نے، تے توں وی کوئی نہ کبڑی وی۔ اساں کرنا ہے بہوں وڈا ولیمہ۔ ہاں۔ اس تے تینوں سدنا میاں۔ چلو، اللہ کرے ولیمے تک اپڑ پوو شالا۔ اللہ رحمت کرے، تے ہن کوئی رولا ہی نہیں بندا۔ تے پریشان نہ ہو۔ نہیں، پریشانی کیہڑی؟ کاوڑی شاوڑی کوئی نہ یار۔ نہ، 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 کوئی پریشانی نہیں، کوئی کاوڑ نہیں۔ بھرا، ہن تسی نہ اپڑ سکو مڑ۔ نہیں، شادی ہے جی، کرنی کوئی نہ۔ لگدے تاں انج ہی بھائیا، جتھوں کوشش ہووے، لگدے تاں اپڑدے ہیں نا۔ ہن تسی نہ اپڑ سکو تاں تہاڈی مرضی ہے۔ او یار، اپڑ سکدے آں، ہور رولا کوئی نہیں، جے ولیمہ ہن پرسوں کر لینا تے وی کر ہی لینی آ۔ لیکن یار، بس کوئی ایسی مجبوری ہے جس دے پچھے نا چپ کیتا جیا ہی کروں ہاں مڑ۔ اچھا، مجبوری ہے کوئی؟ ہاں۔ صحیح، ٹھیک ہے، جا۔ ٹھیک ہے بھائی، مڑو۔ ایہہ کیہڑی مجبوری بن گئی ہے بھئی، چپ کیتا ہی کروں، ہیں؟ ابا۔ ہاں؟ اٹھی۔ چاہ بن گئی پتر؟ ہاں، بن گئی ہے۔ ایتھے پتر رکھ چاہ۔ تے پانی دا گھٹ گھٹ لایا میں نا۔ سر نوں پیڑ پتر ہے۔ ابا، پی چاہ۔ آ ویکھ میں پتر پی لینا چاہ۔ ابا، سوادی ہے نا چاہ؟ نہیں، نہیں، چس لگی ہے پتر۔ او تیرے ہتھاں دی چاہ جیہڑی ہے نا، ایں سگوں ماں واکوں پکیندی ہوئی ہے پتر۔ تھوڑی پتی گھٹ ہے، تھوڑی جیہی ودھ ہوندی نا پتر، تے بہت دیر کائی نہ لگنی، سر دی پیڑ سے لہہ جاونی ہے۔ ابا، صحیح ہے پتی۔ ہلا۔ اچھا، پتر رکھ چاہ۔ تے مینوں تے لکار چا آن کے دے، میں جھٹ سیں پاواں پتر۔ اچھا ابا، ہاں۔ لیا دیندی ہاں میں۔ کی گل ہے پت، کیوں پریشان ہوئی پئی؟ کجھ وی نہیں ابا، کی ہونا مینوں؟ اچھا۔ کوئی نہیں پت، جا کے باہر، ایدے آ جاؤ۔ ابا، میرے سر وچ بہت ڈھیر درد ہے۔ ہلا؟ ہاں۔ سر تاں میرے نوں میرا پت پیڑ آ۔ تے تیرا سر بالکل شامی ٹھیک آ، خیر میری توں ستی ہیں۔ کیویں کیویں تیرے سر نوں پیڑ ہوون لگ پئی؟ ابا، اے کیہو جیہیاں گلاں کردے پئے ہو؟ میرے سر وچ درد ہے، شامی تاں صحیح ستی ہاں، ہن ہوندی پئی ہے، بہت ڈھیر ہوندی پئی۔ اچھا، چلو انج کرو، جیہڑا او بیگ نا اندر رکھیا منجی دے کول، او کپڑے والا تے وچ کجھ ٹومباں وی ہن۔ پیسے وی جیہڑے تیرے پیو دی ساری کمائی آ، او وی بیگ دے وچ نہ ہی گھتی، او تیرا پت میں اندر رکھی آئی۔ تے او چا لا، اوہدے نال تھوڑا جیہا پراں پئی زہر، سپرے پت پیا ہویا۔ او پیو نوں چا دے، تے جدے مرضی توں موجاں کریندی وت۔ ابا، اے کیہو جیہیاں گلاں کردے پئے ہو؟ خیر تے ہے؟ نادیہ، مینوں تیرے اتے امید ہی کائی نہ کہ جیویں میں تینوں پیار نال پال کے لے آندا ہے، تے میں سمجھیا ہے بھئی ایہدی ماں مر گئی ہے، اینوں ماں دی وی کمی نہ محسوس ہووے تے پیو دی وی کمی نہ محسوس ہووے۔ لگ تینوں بھراواں والا پیار وی میں دتا ہے نادیہ۔ ایہہ میں کدی وی نہ زندگی سوچیا کہ نادیہ ہی میرے نال دھوکا کریسی۔ ابو، اس طرح دی کوئی گل نہیں۔ نہیں، نہیں، میں کوئی گل وی نہیں۔ ابو، میں کوئی دھوکا نہیں دتا۔ ہاں، توں دھوکا کنے دتا؟ توں تاں وفا کیتی ہے احمد شیر نال، کیونکہ اس تینوں گولیاں دتیاں، توں دیونیاں ہن پیو نوں۔ او تاں رب توں ایویں نا، بس ایویں پتہ نہیں کی ہو گیا۔ ابو، تے میں پی نہیں سکیا۔ میری گل تاں سن۔ میرے کول غلطی ہو گئی ابو۔ غلطی تاں میرے کولوں ہو گئی کہ جیہڑا میں تینوں اتنا پیار کیتا ہے نادیہ۔ ابو، مینوں معاف کر دے، میرے کول غلطی ہو گئی ہے، مینوں انج نہ کرنا چاہیدا۔ کوئی وی دھی ایسی نہیں جیہڑی پیو نوں نشے والیاں گولیاں دے کے یا پیو دی عزت مٹی وچ رول کے کسے ہور دی خاطر تے وگ جاوے۔ تینوں ایہہ اس ویلے خیال نہ آیا؟ مینوں ابو نہ پتہ لگا، کیونکہ میں اوہدے نال بہت زیادہ پیار کرنی ہاں۔ پیار وچ انھی ہو گئی ہاں، مینوں نہ پتہ لگا۔ تیری مہربانی ابو، مینوں معاف کر دے۔ تینوں 1 سال دا پیار، اس تینوں سارا پیار پیو دے بھلا چھڈے کہ پیو مینوں کتنا پیار کردا، مینوں اس کیویں پال کے لے آندا، میری ہر خواہش اس کیویں پوری کیتی ہے۔ ابو، پہلی اور آخری غلطی سمجھ کے مینوں معاف کر دے، میرے کول بہت وڈی غلطی ہو گئی ابو۔ اچھا ٹھیک ہے پتر، اگر تینوں اج وی احساس ہو گیا نا، مینوں مڑ وی تیرے تے یقین ہے کہ میری دھی مینوں دھوکا نہیں دیندی، تے جیہڑے گھر جاسی، اس گھر وی دھوکا نہ کریسی۔ ابو، میں آہندی ابو نا کہ ہالے شادی دی کوئی کال نہیں، میں نہیں شادی کرنا چاہندی، اسے وجہ توں آہندی ہاں۔ اچھا۔ تے ہن جس ٹائم تیرا دل کرے۔ اپنے پیو دے ایہہ جڑے ہتھاں نوں ویکھ کہ اس گھروں مینوں اولامہ نہ آوے کہ محمد یار، تیری دھی دی اے کرتوت ہن۔ دس اسی اینوں باہویے یا چھک چھڈیے؟ ابو۔ جدوں چھکن دا ناں آونا، او دیوار تیرے پیو آپے ہی مر جاونا ای پت۔ ابو، اللہ نہ کرے تینوں کدی وی اپنی دھی ولوں کوئی شکایت دا موقع نہ ملسی ابو، کدی وی نہ ملسی۔ بس میری اچھا، ہن جان جاون والی تے انہاں نوں نہ پتہ لگے کہ کی گل ہوئی، کی نہیں ہوئی۔